السلام علیکم دوستو، welcome to another vlog. شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نئیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ اوہدے بابرکت ناں توں اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسی جی ایس ویلے موجود آں اپنے دیہات دیاں پیلیاں دے وچ، تے ایہہ وے پنڈ دا بڑا ہی پیارا پرامن ماحول۔ تے اج اسی تہانوں سیر کروانے آں اپنے پنڈ دے وچ اک لگا بہت ہی خوبصورت لیمن دا باغ، تے اوہدے وچ لگے نیں امرود دے بوٹے۔ تے تہانوں جناب اوہ اج دی ویڈیو چ دکھانے آں۔ لیکن اس توں پہلاں اک چھوٹا جیہا کم کر لو کہ اگر ہجے تک تساں میرے چینل نوں سبسکرائب نئیں کیتا تے میرے چینل نوں سبسکرائب کر لو، اور ویڈیو دے وچ دسیو کہ میری ویڈیو تہانوں کیسی لگی اے، تے اپنے کمنٹ باکس جیہڑے نیں اوہدے وچ مینوں ضرور کمنٹ کر کے دسنا، تے انشاءاللہ میں تہاڈے پیارے پیارے کمنٹ دا جیہڑا وے اوہ ریپلائی کراں گا۔ تے آؤ جی، ہن تہانوں لے کے چلنے آں اسی باغ دی طرف، اور رستے چ جیہڑے چھوٹے چھوٹے مناظر نیں تہانوں اوہ وی دکھانے آں۔ میرے نال نیں جی دانش بھائی، تے دانش بھائی اج فری سن تے ایہناں اگے ریکویسٹ کیتی کہ آؤ جناب، اج تہانوں اسی سیر کروانے آں تے تہانوں مزے مزے دے جیہڑیاں پنڈ دیاں جگہاں نیں اج اوہ تہانوں جناب ایکسپلور کروانے آں۔ تے دانش بھائی جناب میرے نال نیں۔ دانش بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک جناب، تسی سناؤ؟ جی الحمدللہ۔ تے دانش بھائی، ویکھ سکدے او کس قدر خوفناک جیہڑا نا ایریا جتھے اسی گھمن ڈئے آں، تے بڑی بڑی جیہڑی اے نا بوٹی ایدھر چڑھی ہوئی اے۔ تے ایہہ جیہڑی تہانوں نظر آ رہی اے نا کاہی، ایہدے بناندے نیں ساڈے پنڈاں والے جھاڑو، تے بڑے ہی خوبصورت لگدے نیں۔ دانش بھائی، کدے ایہدے جھاڑو بنائے ویکھے نیں؟ جی ویکھے نیں، پنڈاں دے وچ زیادہ تر ایہہ یوز ہوندے نیں۔ ہاں، تے بڑے ہی خوبصورت نیں۔ تے آؤ دانی بھائی، ہن چلنے آں اسی اگے دی طرف۔ لو جی، ایہہ ویکھ سکدے او، ایس طرح ہی لگدا کہ اسی کسے جنگل دے وچ چلے گئے آں۔ تے ایہہ پنڈ دے کچھ قریب حصہ اے تے قبرستان، تے قبرستان دے نال کچھ ایریا وے۔ تے ایس طرف جیہڑیاں نیں ایہہ قبراں نظر آ رہیاں نیں، تے ایس سائیڈ تے نا ایہہ گراؤنڈ دا حصہ وے۔ تے بہت جیہڑی اے نا، کیونکہ بارشاں ہوئیاں نیں، بارشاں توں بعد کوئی صفائی ستھرائی نئیں ہوئی، تے اوہدی وجہ توں جیہڑا نا ایہہ کافی ساری جیہڑی اے نا جڑی بوٹیاں تے بڑی بڑی کاہی جیہڑی نا ہو چکی اے۔ تے ویکھ سکدے او جی، اسی کس قدر ایدھروں دی جیہڑا نا ایہہ گزرن ڈئے آں۔ کوئی ہور ایس توں زیادہ ایزی راستہ جیہڑا سی نا، اوہ نئیں سی ہے۔ اوہ اگر ہے سی تاں کافی دور توں دی جیہڑا سی نا جانا پیندا سی۔ تے اسی آئے آں جی شارٹ کٹ رستے۔ تے چلنے آں جی ہن ایس طرف باغ دی طرف، تے اوتھے جا کے تہانوں مزے دیاں جیہڑیاں چیزاں نیں اسی اوہ دکھانے آں۔ اسی جی ڈیرے دے قریب بالکل پہنچ چکے آں، جتھے اساں تہانوں دکھانا سی لیموں دا باغ اور امرود دا باغ۔ لیکن اس توں پہلاں اسی تہانوں، شاہ صاحب دا ڈیرا وے، تے ماشاءاللہ بڑا ہی خوبصورت ایہہ ڈیرا اے۔ تے ایہدے اندر مختلف قسم دے جیہڑے نیں اوہ جناب درخت لگے ہوئے نیں، تے جیہدے وچ اک بڑا اہم درخت اے سوہانجنا۔ تے ایہہ سامنے تسی ویکھ سکدے او، یعقوب بھائی جناب سوہانجنے دی جیہڑی اے نا صفائی کرن ڈئے نیں، تے اسی اوہناں نوں پچھنے آں کہ سوہانجنے دے کی فائدے نیں تے تسی ایہنوں کتھے استعمال کردے او۔ تے آؤ جی چلنے آں یعقوب بھائی دی طرف۔ السلام علیکم یعقوب بھائی۔ وعلیکم السلام۔ جناب، کی حال اے؟ ٹھیک او؟ اللہ دا شکر اے ڈاکٹر صاحب، آپ سنائیں؟ جی الحمدللہ۔ جناب، کی کر رہے او؟ بڑے اپنا کم کم دے وچ لگے او۔ تے ایہہ کاہدے اپنا جڑاں جیہڑیاں نا تسی صاف کرن ڈئے او؟ ایہہ جناب جڑاں نئیں، ایہہ سوہانجنے دا درخت اے تے اوہدے پتے اتار رہے آں جناب۔ جی جی۔ ایہہ درخت لگے ہوئے نیں۔ جی جی۔ تے ایہہ اسی اپنے جانوراں نوں پاواں گے، ایہدے نال اوہناں دے دُدھ چ اضافہ ہوندا اے۔ ٹھیک اے۔ تے سنن دے وچ ایہہ وے کہ انگریز کہندے نیں کہ ایس پتے دے وچ 192 بیماری دا علاج اے۔ جی جی، بالکل ٹھیک اے، بالکل انج ای بات۔ تے پاکستانی وی ایہہ یوٹیوب کھول کے چیک کرو تے جناب اوہدے تے وی تقریباً 100 یا 90 بیماری دا علاج دسدے نیں۔ دسدے نیں، ٹھیک اے۔ ٹھیک اے، ایہہ بہت زیادہ بیماریاں تے کم آندا اے۔ ایہہ پٹھیاں دی طاقت واسطے وی مفید اے۔ ایہنوں سکا کے، جی جی۔ چھاویں سکا کے تے اس نوں پاؤڈر بنا کے، گرائنڈ کر کے تے تسی ایہنوں استعمال کر سکدے او دُدھ پانی نال۔ جی جی، بالکل ٹھیک اے جی۔ تے بہت ہی فائدے نیں اس دے۔ اور جی یعقوب بھائی دا کہنا کہ ایہہ جیہڑا اسی پتے اکٹھے کر رہے آں، ایہہ اسی اپنے جانوراں نوں جیہڑا اے، دُدھ دی مقدار نوں ودھان واسطے اسی جانوراں نوں پاواں گے۔ تو اس توں علاوہ ایہہ انساناں واسطے جیہڑا نا، بیش قیمت جناب ایہدے وچ راز جیہڑے نیں اوہ پوشیدہ نیں۔ بہت ساریاں بیماریاں نیں جیہدا خاتمہ ایس سوہانجنے دے پتیاں دے ذریعے جیہڑا ہے نا اوہ کیتا جاندا ہے۔ تے ایہہ سوہانجنے دے جناب کافی ایتھے درخت جیہڑے نیں ایہہ لگے نیں تے ایہناں دے جیہڑے چند فائدے نیں تہانوں دسنے آں کہ آنتڑیاں دی صفائی اور اس توں علاوہ ہور جیہڑے کوئی پیچیدہ امراض نیں، معدہ، جگر یا اس توں علاوہ آنتڑیاں دی سوزش ہے، اوہدے تے ایہدا استعمال جیہڑا ہے نا اوہ کیتا جاندا وے۔ تے باقی جیہڑے مزید ایہدے فوائد نیں اوہ تسی ایہدے متعلق جیہڑے ویڈیوز نیں اوہدے وچ ویکھ سکدے ہو۔ ماشاءاللہ ڈیرا جیہڑا وے بہت ہی خوبصورت ہے، ہر طرف ہریالی ہی ہریالی اور درخت ہی درخت جیہڑے نیں نظر آ رہے نیں۔ تے ہن اسی جی لے کے چلنے تہانوں باغ دی طرف۔ ایہہ جی ماشاءاللہ تازے لیمن نیں، باغ دے وچ اسی پہنچ چکے آں تے جس قدر لیمن جیہڑے اتارے نیں، تہانوں اوس طرف وی لے کے چلنے آں تے تہانوں دکھانے آں ایہدی پروسیسنگ جیہڑی اوہ کس طریقے دے نال کیتی جاندی ہے۔ تے یعقوب بھائی، ایہہ دسو، ایہہ جیہڑا لیمن ہے، ایہہ کیہڑی نسل دا وے اور ایہنوں سال چ کنی دفعہ پھل لگدا ہے؟ ایہہ جناب چینی گل ہے۔ جی جی۔ تے سال دا اک ہی پھل ہے۔ ایہہ تقریباً ساون چ شروع ہوئی جاندا ہے لہنا۔ جی جی۔ تے وساکھ تک چلدا ہے۔ ٹھیک ہے۔ تے کنے رقبے دے وچ تساں باغ لگایا ہے؟ ایہہ 2 ایکڑ ہے جناب۔ 2 ایکڑ دے وچ۔ تے کی ایوریج ہے تہاڈے اک بوٹے دی جیہڑی نا ایوریج کنی کر اندازاً؟ ایہہ تے اندازہ ہی ہے، کیونکہ اسی تے صرف سدھا سیل کر دینے آں۔ ٹھیک ہے۔ تے اندازاً کہیا جا سکدا ہے کہ ایہدی ایوریج 1 من ہے۔ اک بوٹے دی؟ ہاں جی۔ ماشاءاللہ جی۔ آؤ جی، ہن تہانوں لے کے چلنے اسی ایس طرف جدھر جیہڑا ہے لیمو جیہڑے نیں اوہناں دی پیکنگ جیہڑی ہے اوہ کیتی جا رہی ہے تے تہانوں دکھانے آں جناب اوس طرف جا کے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تسی درخت دے نال جیہڑا پھل لگا ہے اوہ وی دیکھ سکدے ہو۔ اور ایہہ بھائی ہوناں جناب پھل جیہڑا نا لیمو دا اوہ اکٹھا کیتا ہے اور اک لیمن دے نال جیہڑے نیں تقریباً پنج افراد جیہڑے نیں لگے ہوئے نیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی۔ سر جی، ایہہ لیمن جیہڑا وے، ایہہ اک پودے دے نال کنا کو لگ رہیا ہے؟ ایہہ جناب کو تقریباً 60 کلو۔ 60 کلو، 1.5 من لگ رہیا ہے۔ ہاں جی۔ اور ایہہ لیمن جیہڑا وے، ایہہ کیہڑی نسل دا وے؟ ایہہ چائنا وا۔ چائنا، چینی گولا جیہنوں کہیا جاندا ہے۔ ہاں جی۔ تے ایہدے واسطے کنا کو ٹائم لگ جاندا ہے اک بوٹے دے نالوں تہانوں اتارن لگیاں پھل؟ تقریباً کوئی 20 کو منٹ لگ جاندے نیں۔ 20 منٹ۔ ایہہ جے کوئی سپیشل قینچی ہے جیہدے نال تسی اتاردے ہو؟ ایہہ عام ہی قینچی ہے۔ اچھا اچھا، ایہدے نال تسی پتے نال لائی دا نا۔ پتے نال اتاری دے۔ ہاں جی، سوہنا لگدا۔ جی جی، بالکل ٹھیک ہے۔ ایہہ دیکھ سکدے ہو جی، سارے ماشاءاللہ دوست جیہڑے نیں، ایس بوٹے دے نالوں پھل اتارن ڈئے نیں تے ایہناں دا کہنا وے کہ اک بوٹے دے نال جیہڑا پھل ہے اوہ تقریباً 1.5 من جیہڑا 60 کلو اوہ لگدا وے۔ تے ایس طرح تہانوں دکھانے آں جی، ماشاءاللہ بوٹے جیہڑے نیں اوہ پھلاں دے نال لدے ہوئے نیں۔ بہت کثیر تعداد دے وچ پھل اور بہت موٹا جیہڑا پھل ایہنوں لگا ہے۔ ایہہ جی ایس طرف لیمن دی جیہڑی ہے اوہ صفائی کیتی جان ڈئی ہے اور بڑے ہی خوبصورت طریقے دے نال ایہناں دی پیکنگ جیہڑی اوہ کیتی جا رہی ہے۔ الگ الگ کر کے تے ایہناں نوں کیتا جا رہیا۔ چھوٹے دانے علیحدہ تے بڑے دانے جیہڑے نیں اوہ علیحدہ کیتے جا رہے نیں۔ السلام علیکم بھائی جان۔ جناب، کی حال اے؟ ٹھیک او؟ سر جی، ایہہ جیہڑی تسی پیکنگ کرن ڈئے او، ایہہ کس بیس تے کرن ڈئے او؟ ہرے دانے تے پیلے دانے وکھرے وکھرے یا اکٹھے اک جگہ تے کر رہے او؟ نہیں، اکٹھے ہی اک جگہ تے نا، چھوٹا موٹا کڈھ رہے آں۔ ٹھیک اے۔ موٹا وکھرا پا رہے آں، چھوٹا وکھرا کر رہے آں، چھانٹ اے کڈھن ڈئی۔ ٹھیک اے۔ تے منڈی دے وچ تن آئٹماں بنن گیاں۔ منڈی دے وچ ایہدا ریٹ اچھا جا رہیا وے؟ منڈی دے وچ اج کل تے مندا ہی اے، اگے دیکھو کی بندا اے۔ چلو، کیونکہ ہن سردی اے، اس واسطے لوک ایہدا استعمال کم کردے نیں۔ تے ایہہ دیکھ سکدے او جی، ماشاءاللہ پورا ڈھیر جیہڑا اے نا، اوہ لیمواں دا جیہڑا ایتھے لگا ہویا اے۔ ہن اوہناں نوں کیتا جان ڈیا الگ، تے جیہڑے وچ کمزور نیں تے چھوٹے چھوٹے نیں، اوہناں نوں کیتا جا رہیا جی الگ۔ ایہہ جی ایس طریقے دے نال اتاردے نیں تاکہ ایہدے نال جیہڑے نیں، خوبصورتی جیہڑی اے اوہ برقرار رہوے۔ اور درخت وی جیہڑا اے نا اوہ صحیح طریقے دے نال اگوں گرو کر سکے، اگوں اچھی طرح جیہڑا اے نا۔ پانگر زیادہ پے جاندی باؤ جی۔ ہاں جی، پانگر جے کہہ رہے نیں جی، اوہ زیادہ پے جاندی اے۔ ہاں جی، ٹاہلی ڈبل ہو جاندی۔ ایہہ دیکھ سکدے او جی ماشاءاللہ، کافی ماشاءاللہ صحت مند جیہڑا نا اوہ پھل اے۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، اور جو دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بر وقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔